سلام آپ بیٹھے نے اس وقت سدرۃ المنتہا دیاں چوٹیاں تے ذکر خدا کر رہے، کیونکہ فرشتیاں نوں عبادت تو علاوہ ذکر خدا تو علاوہ کم کوئی نہیں۔ اللہ دا ذکر پہ کر دینے اچانک جبرائیل علیہ السلام نوریاں دے تاجدار انہاں دے کناں دی سماعت دے نال یہ لفظ ٹکرائے، لبیک یا عبدی لبیک یا عبدی لبیک یا عبدی۔ نوریاں دا تاجدار حیران ہو گیا، او مقدر دا سکندر کون ہے جنوں جواب دین والا رب ذوالجلال کائنات دا خالق فرماندا ہے میرے بندے میں حاضر ہوں۔ ترجمہ کرتا ہے لبیک یا عبدی میرے بندے میں حاضر ہوں۔ جبرائیل علیہ السلام نو اشتیاق پیدا ہویا، دل دے اندر شوق جستجو پیدا ہوئی، اس بندے دا دیدار کراں جنوں جواب دین والا کائنات دا خالق ہے، جنوں اللہ جواب دیندا ہے میرے بندے میں حاضر ہوں۔ جبرائیل علیہ السلام نے سدرہ چھوڑی، مولانا روم فرما دے نے سدرہ چھوڑ کے بیت اللہ شریف وچ آئے، بیت اللہ شریف تے مسجد حرام دا کونا کونا تلاش کیتا، شاید کعبے دے غلافاں نال لپٹیا، او خوش نصیب اپنے رب نو یاد پیا کردا ہے جنوں اللہ جواب دین والا، پر کعبے دے نال لپٹیا بھی نظر کوئی نہیں آیا، کعبے دے اندر گئے تے بندہ نظر کوئی نہیں آیا، مسجد حرام دے کونے کونے وچ گئے بندہ نظر کوئی نہیں آیا، بیت المقدس دی سرزمین تے گئے شاید پہلے قبلے دے اندر بیٹھ کے کوئی بندہ رب ذوالجلال نو یاد کردا ہوئے۔ جبرائیل علیہ السلام گئے نے آپ نے پھر بھی وہ بندہ نہیں ملیا، غاراں دے اندر گئے، دوستانیہ دی جنگلاں دے اندر گئے، بندہ کوئی نہیں ملیا۔ اللہ خالق کائنات دے دربار دے اندر او بیت المعمور دا امام نوریاں دا تاجدار سر جھکا کے عرض کر دے مولا کریم تیریاں قدرتاں تے عظمتاں شاناں تو قربان جاواں، جس بندے نو تو جواب دتا ہے لبیک یا عبدی میرے بندے میں حاضر ہاں، مولا میں تے او دیدار کرن واسطے زمین دا چپا چپا چھان ماریا، بندہ ملیا کوئی نہیں، کعبے بھی نہیں ملیا، غاراں چ نہیں ملیا، بیت المقدس دے اندر مسجد اقصی وچ بھی نہیں ملیا۔ آواز آئی جبرائیل یہ اس بندے نو ملنے تے فلاں بت خانے میں چلا جاؤ۔ جبرائیل حیران ہو گیا، اللہ بندہ تے آوے جنوں جواب تو دے کہ میرے بندے میں حاضر ہاں، بت خانے دے نال اس بندے دا کی تعلق ہے مولا کریم بات میری سمجھ تو والا تارے۔ آواز آئی جبرائیل جا پہلے اس بندے نو ویکھیا پھر اس مہمے نو حل کر دیاں گے، راز کو پردہ ہٹا دیاں گے۔ جبرائیل نے تکیا بت دے سامنے سجدہ ریز اپنے بت نو یاد کرن والا بندہ، جبرائیل حیران ہو کے عرض کر دے مالک کائنات راز تو پردہ ہٹا، اس نکم پاپی گناہگار جڑا بت نو خدا سمجھن والا بت دے سامنے سجدہ ریز تو جواب دے میرے بندے میں حاضر ہاں۔ یا اللہ کیویں تیری قدرتی زبان چ نکلیا جواب کیویں دتا؟ آواز آئی پیارے جبرائیل اج شام تو لے کے پچھلی رات تک یہ بندہ اپنے بت نو پکاردا رہیا یا سنمی یا سنمی، اے میرے بت مینوں جواب دے، بت جواب دے، پر بت بول دے نہیں، مٹی دیاں مورتیاں وچ آواز کوئی نہیں آندی، جواب کوئی نہیں آندا۔ دی زبان پچھلی رات لڑکھڑائی تے لڑکھڑا کے دی زبان چ نکلیا یا سمدی یا سمدی اے میرے بے نیاز مولا، اے مالک کائنات آواز آئی پیارے جبرائیل ہن تو دس دے بت نو وی پکارے تے جواب نہ آوے، دی زبان تے میرا نام نہیں آوے جواب نہ آوے، پھر بت تے ساڈے درمیان فرق کیا رہ جائے گا؟ انہیں بت نو ساری رات پکاریا مٹی دا بت بولیا نہیں، زبان لڑکھڑائی مینوں پکاریا میری قدرت نے جواب عطا فرمایا۔ اندازہ فرمائیے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں جیڑا خوش نصیب دن رات اپنے رب ذوالجلال دی یاد نال بستا رہن والا، اپنی زندگی دا ذکر نو حصے جان بنان والا، جدا قلب شکر کرن والا، زبان ذکر کرن والی، جے کافر زبان لڑکھڑا ہے انہوں رب ذوالجلال دی بارگاہ چ جواب آئے تے جڑا مقدر والا مسجد وچ بیٹھ کے سر جھکائے بولے سبحان ربی الاعلی۔ ایسے خوش نصیب نہ اللہ خالق کائنات نو کتنا پیار کرن، کتنا پیار دی قدرت اس خوش نصیب نہ کر دی ہوے کہ ضرورت اس بات دی ہے اپنے دل دا رخ موڑ اس بے نیاز دی ذات ول جڑی ذات تو بڑا وفادار کوئی نہیں، جس تو دوستانی دی عظیم ذات کوئی نہیں۔ آئیے میری سرکار دے غلاموں مسجد وچ بیٹھ کے کوئی ذکر خدا کرے، گھر دیاں تنہائیاں دے اندر بیٹھ کے کوئی ذکر خدا کرے، جنگل بیابان وچ بیٹھ کے ذکر خدا کرے۔ میرے رب ذوالجلال وہ بندہ اتنا پیارا لگتا ہے، اللہ خالق کائنات نے فرشتیاں دی ڈیوٹی لگائی ہے،
کیسے فرشتے نے ایک مخصوص گروپ اللہ خالق کائنات نے فرشتیاں دا بنایا انہاں دی یہ ڈیوٹی ہے یلتمسون اہل الذکر اللہ فرماتا ہے میرے فرشتے زمین تے چلے جاؤ مولا سا کی کارنامہ سر انجام دینا ہے آواز آندی ہے جڑا ذکر کرن والا ہوئے اس خوش نصیب نو تلاش کرو پھر فرشتے زمین تے گھومدے نے کوئی بازاراں دے اندر گئے کوئی مساجد دے اندر گئے محلیاں دے اندر گئے کوئی کسے مقام تے کوئی کسے مقام تے پورا گروپ ذکر والےاں نو تلاش کردا ہے جدوں کوئی ایک فرشتہ میں کہنا جامعہ مسجد کوثر دے اندر آیا یا کسے مقام تے بھی جسے ذکر کرن والے لوگ اللہ دی یاد کرن والے لوگ بیٹھے نے اوتھے آیا وہ آواز دیندا ہے حلم الا حاجتکم تکڑے ذرا بولو سبحان اللہ حضور کا فرمان مل کے بولیے سبحان اللہ اور اپنے مقدر سے ناز کرو سبحان اللہ اللہ کا ذکر ہے کہ نہیں ہے اونچی بولو سبحان اللہ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا او فرشتہ جڑا کسی مجلس ذکر تک پہنچ جائے آواز دیندا ہے سارے فرشتیاں نو پوری روئے زمین تے چکر کٹن والے ہو آ جاؤ جنہاں نو تسی لبھدے ہو فلاں مقام تے بیٹھ کے ذکر خدا پہ کردے نے ذکر خدا کرنے والے کچھ نصیب فلاں مقام تے بیٹھے وہ پھر سرکار مدینہ علیہ السلام فرما دے وہ سارے فرشتے پوری کائنات تے گھومن والے اس مجلس ذکر وچ حاضر اس پاکیزہ اجتماع دی زینت بن گئے اور پھر اپنا غشیتہم الرحمت اپنی رحمت دے پرانا اس پورے اجتماع اٹھا تنزل السکینہ اللہ اس پوری محفل تے پھر سکون نازل فرماتا میں دعوے نہ کہنا دونوں جیڑا بندہ کو پریشان آوے جمعہ پڑھنا ہے مسجد سکون ملے گا کہ نہیں ملے گا وجہ کی ہے دل تے پریشان سی گرو تے لڑائی جھگڑا لے کے آئے انتہائی پریشانیاں دا بوجھ اٹھا کے اپنے دل و دماغ وچ آئے اللہ دے گھر سکون دی دولت کیونکہ جب اللہ دے گھر جائے گا اللہ دی یاد کرے گا سکون نازل ہوئے گا دل نو اطمینان دی دولت نصیب ہو جائے گی اے دل والی چھوٹی جی بوٹی جے تو اللہ دا ذکر نال انشاءاللہ سیراب ہوے گی اون دا پورا وجود انشاءاللہ اضطرابی کیفیت ختم ہو جائے گی اور اون دے پورے وجود میں اللہ سکون دی طاقت عطا فرمائے گی آواز دینے سارے فرشتے آ گئے میرے کریم نبی علیہ السلام فرما دینے ہوگی بیٹھے نے جدو مجلس ذکر ختم ہو جائے جمعہ دا اجتماع ختم ہو گیا او فرشتے اپنے کاپیاں تے پنسلاں لے کے سارے دے نام درج کر کے اللہ خالق کائنات دے دربار وچ حاضر ہوندے نے او کائنات دا رب ذوالجلال پوچھ رہے میرے فرشتیوں میرے بندیاں نو کس حال چھوڑ کے آئے ہو حدیث پاک کس حالت چھوڑ کے آئے ہو کیا رب نہیں جاندا جی علیم بذات الصدور ہے تے انتہا ماں دے ریم دے اندر جڑا بندے بچے دی کیفیت و حالت جاندا ہے زمین تے بیٹھے بندہ نہیں جاندا لیکن یاد رکھو یہ بھی ایک ادائے محبوبہ ہے اللہ فرشتیاں کو پوچھتا ہے میرے فرشتیوں ہن تسی اپنی زبان نال دسو میرے بندیاں نو کس حالت چھوڑ کے آئے وجہ کیا ہے کیونکہ جدوں اللہ بندے نو بناون لگا نا اللہ نے فرمایا جاعل فی الارض خلیفہ میں زمین وچ اپنا نائب بنایا تے فرشتے نے کی کیا اس مولا بندہ نہ بنا بڑا تباہ کن ثابت ہوئے گا لڑائی جھگڑا کرنے والا انتہائی دنگے فساد کرنے والا اللہ پاک نے فرمایا انی اعلم ولا تعلمون جو میں جاننا تسی نہیں جانتے ادھے وچ بھی اللہ دا بڑا کرم ہے کہ ساڈے عیباں دی رب نے پردہ پوشی فرمائی جو میں جاننا تسی نہیں جانتے اللہ پھر فرشتیاں کو پوچھدا ہے جنہاں دے تسی بناون دے مخالف ہے جنہاں دے تخلیق دے تسی مخالف سی ہن انہاں دی تعریف اپنی زبان نال بیان کرو کس حالت چھوڑ کے آئے ہو میرے بندیاں فرشتے عرض کرتے ہیں مولا فلاں جگہ فلاں گھر فلاں بازار دے اندر فلاں مسجد دے اندر بیٹھ کے تیرا یاد ہے تیری ذکر تیرے نام دی مالا جب ہے تیری یاد وچ ماہو مگر سن اللہ فرماتا ہے اچھا میرا ذکر کرنے والے کیا انہوں نے مینوں ویکھیا فرشتے عرض کرتے ہیں یا اللہ ویکھیا تینوں کوئی نہیں اچھا جے مینوں تک لیندے تے پھر انہاں دی کیفیت و حالت کیسی ہوندی تے فرشتے عرض کرتے ہیں مولا پھر تے ساری زندگی دا ہر سانس تیری یاد دے نام کرنا ان ڈٹھیا جندی تانگ دلانو ان ڈٹھیا جندی تانگ دلانو تے بن ملیوں جے دی یاری اللہ نو ویکھیاں بھی کوئی نہیں پھر بھی دن رات سبحان ربی اللہ یا ذکر خدا کرنے والے سے واسطے عاشق فرماتے ہیں ان جتھیا جندی تانگ دلانو تے بن ملیوں جے دی یاری بن زلفوں جدا قیدی دو جگ بن نینا مست خماری بن ہجروں جد یاد
فرماتے نے میرے فرشتیو اے دسو نہ مینوں تکیا ہے ویکھیا ہے میرے دیدار دا شرف حاصل کیتا ہے جڑے میرے نال انہاں پیار کردے نے کہ وہ مسجد دے اندر اکٹھے ہو کے میرا ذکر کرن والے کاروبار چھوڑے گھر بار چھوڑیا دوستان علی فرشتے عرض کردے نے مولا تکیا تے کوئی نہیں آواز آندی ہے فرشتیوں جے مینوں ویکھ لیندے تے پھر انہاں دی حالت کیسی ہوندی فرشتے عرض کردے نے مولا زندگی تیرے نام کر دیندے اللہ خالق کائنات دی رحمت دا دریا جو چھ رحمت دا تارا بڑی تیزی نال وگدا ہے اللہ فرماتا ہے میرے فرشتیوں مینوں اے بھی دس دیو او کیڑی چیز منگدے سن کیڑی چیز دے طلبگار سن بابا کیڑی گل دیاں منگدے سن فرشتے عرض کردے نے مولا تیری جنت دے طلبگار سن اللہ فرماتا ہے جنت تکینے نہیں یا اللہ ویکھی جے کوئی نہیں فرمایا جے ویکھ لیندے یا اللہ پھر دن رات سوال کر دے مولا جنت دا حقدار بنا دے جنت دا حقدار بنا دے اللہ فرماتا ہے بنا دے کیڑی چیز تو ڈر دے سن مولا جہنم تو ڈر دے سن اللہ فرماتا ہے کیا انہاں جہنم نو تکیا ہے عرض کردے نے مولا تکیا تے کوئی نہیں یہ تک لیندے دن رات بنا منگدے دن رات دعائیاں دیندے اللہ خالق کائنات دی رحمتاں دا دریا جوش اللہ بے نیاز اعلان کر دے میرے فرشتیوں پھر گواہ ہو جاؤ جتنے لوگ بھی اس محفل دے اندر آئے سن میں انہاں دی بخشش دا اعلان کرنا انہاں واسطے جنت دے دروازے کھلے سارے دی مغفرت کا اعلان ہو گیا فرشتے عرض کردے نے مولا تو تے ارحم الراحمین کریم تے ستار غفار ذات یا اللہ وہ سارے بندے تیری یاد واسطے نہیں آئے سن تیرے ذکر واسطے نہیں آئے سن بندے کولوں دی گزرے انہاں ویکھیا چند بندے بیٹھے نے ایویں تماشا ویکھن واسطے او کول بیٹھ گئے اپنے کسی دنیاوی اغراض مقاصد واسطے آئے کول بیٹھ گئے کہ چند بندے بیٹھے ہوئے نے سی کول بیٹھ کے انہاں دا تماشا ویکھیے کی پہ کردے نے یا اللہ ذکر کرن دی نیت نال نہیں آئے تیری یاد واسطے نہیں آئے آواز آندی ہے فرشتیوں چپ کر جاؤ جڑا اینا خوش نصیبہ کول بیٹھ جائے گا وہ بھی خوش نصیب بن جائے گا ہمول جلساء لا یشکا جلیسہم فرمایا کوئی بد نصیب بھی انہاں دے کول آ جائے جڑے یاد خدا واسطے بیٹھنے وہ بھی خوش نصیب ہو جاتا ہے یہ کامیابی دا دوسرا راستہ ہے قد افلح من تزکا وذکر اسم ربہ اللہ دے نام دا ذکر کر کامیابی نو لبن دی ضرورت نہیں کامیابی تیرے گھر جا کے دستک دے گی تیرے قدم چومے گی اللہ مدی توفیق نصیب فرمائے کثرت اپنی یاد کی توفیق ہمت عطا فرمائے آمین